والعاقبة للمتقين والصلاة والسلام على رحمة للعالمين سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا أنيس الغريبين وعلى آلك وأصحابك يا راحة العاشقين ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جیڑا ساڑے سب دا خالق بھی ہے مالک بھی ہے پالن ہار بھی ہے جیڑا غفار بھی ہے غفور بھی ہے رحمان بھی ہے رحیم بھی ہے اس دی حمد و ثنا تو بعد کروڑاں درود و سلام دے تحفے سید الانبیاء محبوب خدا جان جہاں بلکہ جان ایمان شہنشاہ حسینہ معصوم آمینہ حضرت جناب سیدنا و مولانا محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آدھی ذات بابرکات تے پیش کرن تو بعد اج کوٹ رانا حیات اس جامع مسجد مکی مدنی دے اندر مکی مدنی آقا دے میلاد دا ذکر ہوئے گا ٹھیک ہے نا نسبت والے ہیں تے بہت ساریاں گلاں بھی کرنیاں نے بڑیاں گلاں دے میں تمہیں جواب بھی دینے نے تو انہوں تیار بھی کرنا ہے نا حضور دے میلاد واسطے
تو انشاءاللہ العزیز کوشش کرانگا کہ جنہ ہو سکے مختصر وقت دے اندر میں اپنی حاضری نوں پیش کران تے گلاں میں ساری ہی کران جنیاں میں ارادہ لے کے آیا پر ان دے واسطے ایک چیز ہے شروع تو لے کے آخر تک جڑا بندہ دھیان رکھے گا نا انہوں کچھ حاصل ہو جائے گا وہ میں اگے بھی کئی مرتبہ لطیفہ سنایا ہوں سنا دینا ایک بندہ بیٹھا سی محفل تے کو مولوی صاحب خطاب کر رہے سن او اٹھے آتے مولوی صاحب دے کہنے لگا جی تسی مسئلہ غلط بیان کیتا ہے انہیں کہا بھی دس میرے کل کی غلطی ہوئی ہے غلطی ہو سکتی ہے پر دس دے صحیح غلطی کی ہوئی ہے انہیں کہا جی مولوی صاحب تسی تقریر دے ویچا کہہ بھی دودھ لینا بھی حرام ہے تو دودھ دینا بھی حرام ہے وہ مولوی کا کیا خدا دا نہ ہی دھیان نال سن دودھ نہیں آکھیا میں تے سود آکھیا اس واسطے توجہ ہوئے تے پھر کم بن جاندہ ہے نہیں تے اے نہ ہوئے میں اکھاں بھی سود لینا دینا حرام ہے تو تسی آکھو بھی مولوی صاحب نے دودھ لینا دینا حرام کر دیتا حضرات ایک نقطے نے محرم سے مجرم کر دیا ہم دعا لکھتے رہے وہ دغا پڑھتے رہے وہ حساب نہ ہوئے اس واسطے توجہ نال بیا جے کیونکہ گلاں ہو ساکا دیاں کرنیاں نے جن دے ذکر تو توجہ ادھر ادھر کدی کسے نہیں کیتی کسے کیتی نہیں کیونکہ پتہ ہے کہ اے ایسی ہستی ہے کہ اللہ دی رحمت دی توجہ بھی ادھرو نہیں ہٹتی اللہ پاک دی رحمت دی توجہ بھی ادھر رحمت دی نظر نال ویکھ کے فرماندا ہے والضحا کی کہنا ہے سن کے اینو نہ چھڑیا جے سونوں جتے چل رہا بہت زبردست چل رہا فرمایا والضحا محبوبہ دن دی قسم واللیل اذا سجا رات دی قسم مفسرین فرماندے نے راز کی یہ دن بنے سرکار دے مکھ تو روشنی لے کے رات بنی ہے میرے آقا دی زلف تو سیاہی لے کے اللہ رات تے دن دا ذکر کر کے انہاں دی قسم یاد فرما کے اپنے محبوب دے چہرے تے زلفاں دی گل فرما رہے گویا کہ فرما رہے ہیں محبوبہ میں نو تیرے چہرے دی قسم میں نو تیریاں زلفاں دی قسم مک کی گل لے تھے اگے تفسیر ہی کرنی ہے جنی مرضی کر لئیے مک کی گل لے تھے دو جہانہ دا خالق دو جہانہ دا مالک کائنات جنہیں ساری بنائی ہے انہیں اپنے محبوب دے مک دی قسم یاد فرمائی ہے سوچو تے صحیح ایک باری میرا سونا کڈا سونا ہوئے گا کہ جنوں بنان والے نے ایتھے مصری مقصود صاحب ہے گے سانے بیٹھے نے دیکھو کچھ مستری ایسے ہوندے نے کاریگر چیز بنائی بڑیاں بنائیاں ہوندیاں نے بڑے مکان بنائے بڑے کام بڑے کیتے لیکن ایک وری ایسا بھی ہوندہ ہے کہ مستری نا بار بار کھلو کے ویکھدا ہے آپے بنا کے بار بار کھلو کے ویکھدا ہے کوئی پوچھے بھی مستری صاحب کی ہویا جے بڑے بنائے نے تسا مکان انہوں بار بار کیوں ویکھدے ہو وہ جواب مصری دے گا کہ پائی مکان تے بڑے بنائے نے شیئں تے بڑیاں بنائیاں نے پر بانی یہ ہو جیا گیا ہے انہوں ویکھن تے دل بڑا کردہ ہے پیا اے بانی بڑا سونا گیا ہے ان بلا تمثیل دسنا ماں اللہ پاک دی ذات ہر مثال تو پاکے اللہ پاک نے سارے نقشے آپ بنائے ساری تصویریں آپ بنائیاں اپنی شان دے لائق پر مصطفیٰ نو انجدہ بنایا کہ بنا کے پھر آپ پہ ہی قسمہ یاد فرمان لگ پیا اللہ مرحبا لو میں
کس طریقے نال لے جانا ہے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی طرف حضور پاک دے حسن دی گل کردیاں نا میں لے کے جانا تے میں لگا میں تانوں لے جان سبحان اللہ کو ذرا ایک بار گل کرن لگا میں شروع توجہ فرمایا جی اللہ کرے ساڑے وچوں کسے نو خواب وچ کسے نو کیوں بھئی ساریاں نو ہی خواب وچ محبوب دا دیدار نصیب ہو جائے سرکار دا دیدار ہوئے گا نا کسے ایک نو ہوندہ ہے دھیان رکھا جائے میری طرف وہ بندہ اگر ایتھے آکے مجمع کوئی بندہ اٹھ کے کہہ دیندہ ہے کہ یار میں نو نبی پاک دا دیدار ہویا میں سرکار نو ویکھیا ہے سرکار بڑے ہی سونے سن میں سرکار نو ویکھیا حضور بڑے ہی سونے سن میں ایس حالت وچ ویکھیا تسی سارے کی کرو گے کوئی اندے ہاتھ چمے گا کوئی اندی اکھاں چمے گا کوئی اندہ متھا چمے گا میں ہے کہ نہیں یار تو کڈا خوش نصیب ہے سبحان اللہ خوش نصیبی دا عالم اس بندے دی کوئی بندہ او دی خوش نصیبی دا او دے مقدران دی ریس نہیں کر سکدا جن نے خواب دے اندر آمنہ دے لال نو ویکھیا توجہ فرمانا انہا خواب دے اندر ویکھیا جن نے خواب دے اندر ویکھیا انہیں اے بھی لکھیا بلغ العلا بکمالہی کشفت دجا بجمالہی حسنت جمیع خصالہی صلو علیہ وآلہ خواب دے اندر ویکھن والیاں نے اپنے اپنے انداز دے نال اپنے انداز دے نال لکھیا کسے نے ویکھ کے آکھیا مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہن مد بھریاں اتے گلاں اتھے دیاں نے ان میں تانوں لے کے چلاواں نبی پاک علیہ السلام دے میلاد دی طرف حسن مصطفیٰ ایسا بے مثال حسن ہے جن نے بھی ویکھیا ہے انہیں اپنے انداز نل بیان کیتا وے میں قربان جاواں انہاں تو جنہاں نے خواباں وچ ویکھیا ہے تے میں انہاں تو بھی قربان جاواں جنہاں نے میرے آقا نو پردہ فرمان تو بعد جاگ دے ہاں ہویاں بھی ویکھیا وے پر گل ایتھے نہیں مکی انہاں تو لکھ جان واری جائیے جنہ میری سرکار نو سامنے بٹھا کے ویکھے آوے کی منظر ہوئے گا سرکار دی محفل دا ایڈا سونا اینا حسن محفل سجی ہوئے گی ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ تاروں میں سرکار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا توجہ کرو ذرا میرے آقا دی محفل لگی بیٹھے نے اتھے میرا دل کردہ ہے کہ میں ایک شعر تو آغاز اگے لے کے چلا نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے تو پہلے نا میاں عبدالغفور صاحب پڑھ رہے سن نا ویکھن والے ان ڈٹھیاں نو کی پتا کہ ویکھن اس کی مزہ ہے جن نے نہیں ڈٹھا کین گلاں جنہ ویکھ لیا اوتے بول دے نہیں جیڑے راہ
حقیقت نو جان گئے نے او راز حقیقت کھول دے نہیں ان ذرا توجہ رکھے آجے انہاں تو صدقے جائیے جنہاں نے میرے آقا دا دیدار میرے سونے دے سامنے بیٹھ کے کیتا وے پھر اون دے تو صدقے جائیے جنہیں کلیاں غارے سور دے اندر محبوب نو چولی دے اندر پا کے میرے آقا دا دیدار کیتا وے گلے تھی نہیں مکدی کی ڈاؤں سنے میری سرکار دا ساڑھا سارے انو سلامے پر میں صدقے جاواں اس ماں تو جنہیں میرے آقا نو پیدا ہندیاں بھی ویکھے آوے میرے سونے دا بچپن بھی ویکھے آوے انہیں سمجھو جنہیں آقا دی ولادت تے نور نکل دا بھی ویکھے آوے فرشتیاں دیاں مبارکاں بھی ویکھیاں نے تے سارے جگ دیاں خوشیاں بھی ہندیاں ویکھیاں نے ہر جگہ تے خوشیاں رب رونقاں لایا رب رونقاں لایا اج آمینہ دے ویڑے جنت چوہورا آیا گاون نبی دے سیرے ذرا پڑھو تسی بھی رب رونقاں لایا اج آمینہ دے ویڑے جنت چوہور آیا گاون نبی دے سیرے حسن مصطفیٰ دی گل کرنا وہاں پیا توجہ فرمانا ایسا حسن اللہ پاک نے میرے آقا نو عطا فرمایا میرے آقا نبیان دے سردار بھی نے تے حسینہ دے سردار بھی نے میرے آقا انبیاء دے سردار بھی نے حسینہ دے سردار بھی نے نبی کریم علیہ السلام دی والدہ ماجدہ حضرت سیدہ آمینہ پاک فرما دیا نے جدوں سونا میرے کو لایا میں نو پیدا ہون تو پہلے ہی میں نو اپنے لال دے پیدا ہون تو پہلے ہی پتہ لگ گیا میں کسے عام بچے دی ماں بنن والی نہیں میں نو نبیاں نے آکے مبارکہ دیتیاں میں نو ملائکہ دیاں آواز آئیاں میں نو اپنے کولوں پیاریاں پیاریاں خوشبواں آئیاں میں نو پرندیاں نے مبارکہ دیتیاں میں نو درختہ نے پتھرہ نے مبارکہ دیتیاں میں نو پتہ لگ گیا آن والا بچہ کوئی عام نہیں ہے اے ساری کائنات دا امام ہے میلاد مصطفیٰ یا رسول صلی اللہ علیہ وسلم یا رسول پتی پتی پھول یا رسول پتی پتی پھول پھول ہر پاسے ہر پاسے تمہاں پہیاں حضرت بی بی پاک آمینہ فرماندیاں نے میں نو پورا مبارکاں پہیاں دین بلکہ آپ فرماندیاں نے انسان تے انسان رہ فرشتے تے فرشتے رہ اللہ دے نبیاں نے میں نو مبارکاں دیتیاں لیکن آپ فرماندیاں نے کہ میں جدوں کسے درخت دے کولو گزرنیاں نا کنے کولو گزرنیاں بولو درخت دے کولو گزرنیاں نا تے درخت دے بچوں سلام دی آواز آن دی ہے السلام علیکی یا ام رسول اللہ اے اللہ دے سونے رسول دی ماں تیرے تے سلام ہوئے
اچھا درخت تے پڑھن سلام، میرے آقا دی ولادت تے درخت پڑھن سلام، میلاد مصطفیٰ تے پتھر پڑھن سلام تے غلام نہ پڑھن سلام. ایک کتھے لکھیا ہے بھائی؟ او ساڑھے نالو تے او پھر میں کہنا کہ جڑے سلام نہیں پڑھ دے نعت مصطفیٰ نہیں پڑھ دے او دے نالو تے او جانور چنگے نبی پاک دی عظمت دے قصیدے تے سنا دینے پہ نا. اس واسطے آجا منا سرکار دا میلاد، منا خوشیاں میرے آقا دیاں، رب بھی راضی ہوئے گا تے شاہ عرب بھی راضی ہوئے گا. دیکھو میری گل سنو یار، میرے گھر بیٹا ہوئے تے میاں صاحب میرے نال بیٹھے نے، مثال دین لگا، پتر میرے گھر ہویا ہے الحمدللہ ان 2 مہینے دا ہو گیا. اللہ پاک انہوں حضور دی شریعت دا عالم بنائے، عالم با عمل بنائے. اچھا میں دساں بھی اللہ پاک نے میں بیٹا دیتا ہے تے میاں صاحب پریشان ہو جان، مثال دے رہے ہیں، پریشان ہو جان تے دسو مینوں اے بابا چنگا لگنا پلا؟ جیڑا میری خوشی وچ خوشی نہیں تسی پہنچے یا نہیں پہنچے میں تو انہوں پہنچا دیتا ہے. بے شک آئے جیڑا میری خوشی چ خوشی نہیں او مینوں چنگا نہیں لگنا. نبی پاک دی امی جان دیکھو نا، ماما خوش ہون، ماما خوش ہون تے ماما سفارش کر کے، ماں ایک ایسی سفارشہ نے کہ پتر کو گل منوانی ہوئے نا تے ان دی ماں دی سفارش پوالو کدی نہیں موڑے گا. ہون سیدہ آمینہ نو اسی سفارشی بنانا ہے حضور دی بارگاہ بیچا، ٹھیک ہے؟ تے سیدہ پاک نو کیویں خوش کرنا ہے؟ اگر ساڈا اے عمل انہاں تک پہنچے ابھی ساڈے تے منہ بگڑے نے تو بی بی پاک خوش ہون گیاں؟ اودوں ہی خوش ہون گیاں تے اوندے تے خوش ہون گیاں. حضرت سیدہ پاک اوندے تے خوش ہون گیاں جیڑا اونا دی خوشی وچ خوش ہوئے گا. نبی کریم علیہ السلام دی والدہ ماجدہ آپ فرمان دیا نے مینوں ہر طرف مبارکہ مل دیا نے پیاں، مینوں ہر کوئی مبارکہ دین دے پیا. فرمان دیا نے کدی ہوران دیا نے آکے کہن دیا نے نی آمنہ نی تیرے نصیبان دی پوری کائنات وچ عورت کوئی نہیں، کوئی کسے دی ماں، کوئی کسے دی ماں. آمینہ اللہ پاک نے تینوں بڑے مقدرہ والی بنایا ہے، تیرے مقدر بڑے سونے مقدر نے. کائنات دی کوئی بھی عورت تیری مثل نہیں بن سکتی کیونکہ تیرا پتر بے مثال ہے. بے مثال دی امی جانے، تو لجپال دی امی جانے. حضرت سیدہ پاک فرما دیا نے، آپ فرما دیا نے گویا کی جدوں میرے آقا دی ولادت ہوئی انہیں ویکھو او دے مقردنا تو قربان جائیے جنہیں رب دا فضل رب دا نور آندیاں ملاحظہ فرمایا ہے. دیدار کیتا حضرت سیدہ پاک فرماندیاں نے میں اپنے سونے دا دیدار جدوں کیتا ہے. آمینہ پاک فرماندیاں نے مینوں پتہ تے پہلے ہی لگ چکیا سی بڑا سونا ہے، بڑی عزت والا ہے، بڑیاں شاناں والا ہے، بڑے مقام والا ہے، جدیاں مبارکاں نبی دیندے نے پے، جدیاں خوشیاں فرشتے کردے نے پے، جدی آمد دے چنڈے اللہ پاک لگواندے پیا. اے بڑیاں شاناں والا بڑی عظمت والا ہے. آپ فرماندیاں نے پتہ تے پہلے ہی لگ چکیا سی پر جدوں میں اپنے لال دا مکھ مبارک ویکھیا والضحا واللیل اذا سجا. حضرت سیدہ پاک آمینہ فرما دیا نے جدوں میں اپنے سونے دا چہرہ ویکھیا آپ فرما دیا نے اینا نور
اینا نور پھیلیا محبوب دے چہرے دے نور دا صدقہ آپ فرما دیا نہیں کہ میں ملک شام دے محلات نو ویکھ لیا اوئے ہوئے ہوئے اینا نور اینا چانن شام دے محلات نبی پاک دی امی جان پیاں ویکھ دیاں نے وہ جدے نور دی برکت نال اما آمنہ دی نظر ایڈی دور چلی گئی ہے نور والے دی اپنی نظر دا کی مقام ہوئے گا اللہ آپ فرماندگی نے میں ویکھیا میرے سرکار تشریف لے آئے فرماندگی نے میں ویکھیا تے میں ویکھدی رہ گئی اپنے لال نو ویکھدی رہ گئی ویکھیا تے آکھیا کی او سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا پڑھئے سب سونیا تو سونا ہے چہرہ تکیا ایک گل کرن لگا جے میں تکیا نصیباں والیاں جلوہ حضور دا میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امی جان فرما دیا نے ذرا ہوں دھیان رکھا جے میری طرف فرما دیا نے میرا سونا جدوں پیدا ہویا میرے آقا جدوں ولادت با سعادت ہوئی سرکار دی حضور دی امی جان فرما دیا نے میں کچھ چیزاں ویکھیاں حدیث دیاں کتاباں دے اندر ملدیاں نے نبی پاک دی امی جان فرما دیا نے میں لوکاں دے بچے بھی پیدا ہوندے ویکھے بچہ کوئی بھی کسے دا پیدا انج نہیں ہوندا جویں میرے گھر سونا آیا وے حضور دی امی جان فرما دیا نے پہلی گل سنو حیران کن گل آپ فرما دیا نے میرا سونا میرا لال جدوں آیا وے تے ناڑو کٹیا ہویا وے ناڑو کٹیا ہویا وے مسلمانوں توجہ فرمانا بچے نو خوراک دے غذا ناڑو دے ذریعے پہنچ دیئے ناف دے ذریعے پہنچ دیئے اگر خشک ہو جائے اگر کٹیا جائے بچہ زندہ پیدا ہی نہیں ہو سکتا حیران کن گل وے میرے نبی پاک علیہ السلام ناف بریدہ پیدا ہوئے مطلب کی ناڑو کٹیا ہویا پیدا ہویا پتہ لگا لوگا انہوں عام بشر نہ سمجھیا جے تواڈے بچے اگر ناڑو کٹیا جائے بعد وچ پیدا ہون تے زندہ نہیں رہ سکدے میرا سونا جیڑا بغیر ناڑو دے تشریف لے آ سکدا وے جیڑا رب زندہ رکھ سکدا وے او قبر انور وچ وی زندہ رکھ سکدا وے حضرت بی بی پاک آمینہ فرما دیا نے پہلی کرامت پہلا معجزہ میں اے ویکھیا میرے آقا ناف بریدہ پیدا ہوئے ناڑو کٹیا ہویا اگے فرما دیا نے میں کی ویکھیا مخدونا ایک گل سن کے سبحان اللہ جڑی مرضی اچھی آکھو حق پھر بھی نہیں جی ادا ہونا سینے دا زور لا کے اپنے آقا دا میلاد سن کے کہہ دو سبحان اللہ نبی پاک دی امی جان فرما دیا نے میرا لال جدو دنیا تے جلوہ گھر ہویا ناف بریدہ بھی سی ختنہ شدہ پیدا ہویا وے ختنہ شدہ دا مطلب کی ہے میرے نبی کریم علیہ السلام جویں اسی کہنے ہیں بچہ سنت بیٹھا وے میرے آقا ختنہ شدہ پیدا ہوئے نے انج بھی
پیا لگدا وے اے بڑیاں ریجاں دے نال بڑی تیاری دے نال میرے آقا نو بھجوایا گیا ہے حضور دی امی جان فرماندی نے گل ایتھے ہی ختم نہیں ہوئی نمبر 1 میرا سونا ناف بریدہ پیدا ہویا نمبر 2 میرے آقا ختم شدہ پیدا ہوئے تیسرے نمبر تے حضور دی امی جان فرماندیاں نے اساں ارادہ کیتا جدوں بچہ پیدا ہوندا وے اونوں نوایا جاندا ہے اونوں غسل دتا جاندا ہے حضور دی امی جان فرماندیاں نے میری ننان نے میری نند نے نبی پاک دی پھوپھی جان نے میرے آقا نو اپنے ہتھاں تے پایا غسل دین واسطے ویکھیا حیران ہو کے کہندی ہے نیامنا اینو تے غسل دین دی لوڑ ہی نہیں اینو ویکھیا انج پیا لگدا وے تے ناتا آیا وے کان مغسولا میرے نبی کریم علیہ السلام غسل میلاد مصطفیٰ ویکھو نا اے جے حسن حضرت آمنہ پاک فرماندیاں نے اچھا مینو تے پہلے ہی پتا سی مینو تے خوشی ہوئی ہے نا فرمایا مینو تے پہلے ہی پتا سی انہیں کہ لے آؤ جی چلو ناتا ہی آیا ہے نا ہون انج کرنے ہاں کہ ذرا کو کنگی شنگی بھائیے اینو کو سرما شرما پائیے نبی پاک نو اپنے ہتھاں تے لٹایا آنکھ کھولی سرما پانا ستے نا مبارک ما زاغ البصر و ما طغا والی آنکھ جدوں کھولی نا میری محبت کہن دیئے کہ سرمے دانی ہتھوں چھوٹ پئی ڈگ پئی تے حیران ہو کے کہن لگیا نی آمنہ اے تے سرما بھی پا کے آیا ہے اتھے ایک جملہ کماں جو تواڈی محبت اجازت دے وے رب دی رحمت نے گوارا ہی نہیں کیتا محبوب میرا ہوئے تے سجاوے کوئی ہور والدحا مکھڑا واللیل زلف مازاد بکجلا پایا اے غرل مل سارے کہندے نے اے غرل مل سارے کہندے نے اگلا مصرع پڑھن تو پہلے یہ سنا گا تواڈے کولوں اے غرل مل سارے کہندے نے اے غرل مل سارے کہندے نے واہ رب نے یار سجایا پڑھئے اے غرل مل سارے مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دلاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور حقیقن مدبریاں ہے غرل مل سارے آیا ہے کسے اے غرل مل سارے کہندے نے اے غرل مل سارے کہندے نے اے غرل مل سارے کہندے نے واہ رب نے یار سجایا
مدنی کی آمد حضرت علامہ مولانا طارق الحسن ربانی زندہ باد ماشاءاللہ سبحان اللہ آپ فرمانی نے اتنا حسن میرے سونے دا اتنا حسن کہ سجے کھبے نہیں شام دے مال ویکھ لے اور پھر نبی پاک دی امی جان فرما دیا نے مغسولن میرا سونا ناتا توتا آیا وے میاں جی اتھے ہی گل ختم نہیں ہوئی فرما دیا نے ناتا توتا آیا وے سرما بھی پیا ہویا وے ارادہ کیتا کنگی پھیرن گا تے ویکھیا میرا سونا کنگی بھی پھرا کے آیا ہے مانگ قدرتی نکلی ہے قدرتی میرے آقا دی مبارک زلفاں دے اندر مانگ نکلی ہے آپ فرما دیا نے گل اتھے ہی نہیں مکی صرف ناتا توتا ہی نہیں آیا کان معطرا میرے آقا دے کولوں خوشبو دے ہلے پیاں دے نے لوگوں خوشبوواں دیاں بھی قسماں دیاں نے کوئی خوشبو ہر خوشبو ہر کسے نو پسند نہیں آندی کئی جناب کسے خوشبو نو پسند کر دینے کوئی کسے نو پسند کر دینے میں صدقے جاواں میرے آقا دا حسن بھی ایسا حسن سی جڑا دوروں ویکھدا سی اوویں وی سرکار سونے لگدے سن جڑا نیڑےوں ویکھدا سی اونوں وی سرکار سونے لگدے سن تے خوشبوواں رب نے ایسیاں دتیاں سن کہ جیڑا سنگدا سی او سرکار دا دیوانہ ہو جاتا سی کیوں نہ خوشبوہاں میرے آقا دے جسم اقدس دے وچوں آندیاں میرے آقا دی امی جان فرما دیا نے اللہ سونا میرے کول آیا ہی ہے میرے آقا اللہ پیدا نہیں ہوئے اللہ میں سرکار دے نور دی امینہ بنیاں حاملہ ہوئیاں فرما دیا نے 24 گھنٹے اپنے کولوں پیاری پیاری خوشبو سنگن مل دیئے حضرت جناب عبد المطلب دے کولوں دی گزریاں حضرت عبد المطلب نے فرمایا بیٹی آمنہ تیرے شوہر نو وصال کیتیاں تھوڑا عرصہ ہویا ہے پتر تو سوگ کیوں نہیں کر دی جنہ دے شوہر فوت ہو جان اور تیز خوشبوواں نہیں لاندیاں نہیں بیٹی تو میرے کولوں گزری ہے میں نو بڑی پیاری خوشبو آئی ہے پتر تو سوگ کیوں نہیں کیتا تیرا شوہر فوت ہو گیا ہے تو خوشبوواں کیوں لانی ہے حضرت بی بی پاک آمنہ نے عرض کی تھی سسر جی ابا جی کعبے دے رب دی عزت دی قسم ہے جدوں دی میں تواڈے بیٹے عبداللہ دی امانت نال امینہ ہوئیاں میرے کو قسم لے سکتے ہو میں تے کدی خوشبو لگائی نہیں بیٹی جے خوشبو لگائی نہیں تے آندھی کتھوں پئی ہے حضرت بی بی پاک آمنہ ہاتھ بن کے عرض کر دیا نے ابا جی یہ خوشبو کسے پھول دی خوشبو نہیں یہ تے لگدا ہے رب دے رسول دی خوشبو ہے ابا جی میں تے آپ حیرانا جدوں دا سونا میرے کول آیا مینوں خوشبوواں دیاں کتھوں نے میں لبنیاں بسترے چاڑنیاں خوشبو کتھے وے پر پتہ لگدا ہے مینوں اپنے جسم وچوں مہک پیاں دی ہے اچھا عطر بھی لگا سرکار میں ایسی خوشبو ایسی خوشبو ایسی خوشبو کیسی بھائی ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسینے میں ہے پڑھیے جیسی میرے نبی کے پسینے
علیہ السلام دی امی جان فرماندیاں نے گل ایتھے ہی نہیں مکی آپ فرماندیاں نے پھر کی ہویا پھر میرے لال نو تھوڑی دیر واسطے غائب کیتا گیا فرماندیاں نے میں پریشان ہوئی میرا لال کتھے چلا گیا وے میرے کناں وچ آواز آئی جویں کوئی کہن والا کہندا پیا کہ محمد نو لے جاؤ صلی اللہ علیہ وآلہ وسلم اس سونے نو لے جاؤ اینو لے جاؤ رب دی دجیاں مخلوقاں وی دے دیدار دا انتظار بیاں کر دیاں نے اللہ پاک نے بی بی پاک آمینہ نو ایسا چند عطا کیتا حضرت آمینہ پاک فرماندیاں نے مینوں انج پیا لگدا وے جویں تارے میرے گھر دے اندر چکدے جا رہے نے تارے چکدے جا رہے نے اے او گلاں نے جڑیاں سیدہ پاک نے نبی پاک دی ولادت باسعادت تے ویکھی آپ فرماندیاں نے تارے چکدے جا رہے نے خیال کیتا گمان ہویا کہ کدے ڈگی نہ پین کدے ڈگی نہ پین عاطف دی آواز آئی ایک تارے ڈگن واسطے نہیں پہ چک دے ایتے آمینہ دے لال نو سلامی دین واسطے ایتے آمینہ دے پاک لال نو سلامی دین واسطے چک دینے پائے جے ذوق ہوئے تے میں ایک جملہ محبت والا اور کہہ دیاں صرف سلامی دین واسطے نہیں ایتے سونے دے چہرے وچوں نور دی خیرات لین واسطے پہ چک دینے عجائب ویکھے حضرت سیدہ آمینہ نے عجائب عجیب چیزاں سوچو جس محبوب دی آمد تینیاں خوشیاں دا انتظام رب فرمائے ماں انی خوش سجے کھپے والے انے خوش مبارکان دین دینے پہ اللہ کب وزرہ اکبری سبحان اللہ چنگیاں نصیباں والی مائی آمنہ چولی ویچ لال بیٹھی پائی آمنہ او نبی کریم علیہ السلام دی امی جان نبی پاک دی ماں دی شان سن کے جڑا خوش ہوندا وے سرکار اوندے تے خوش ہون گے تے جڑا آمینہ دے لال دی شان سن کے خوش ہوندا وے حضرت سیدہ پاک آمینہ اوندے تے خوش ہون گیاں اے خوش کرنے واسطے میرے آقا دی امی جان دی شان بھی سنو لوکی ماواں دی شان بیان کر دینے کدے کولوں سکھیے ماں دی شان جس نبی نے ماں دا رتبہ آ کے دسیا وے او دی ماں نو لکھاں سلام پیش کرنے آئے او بی بی پاک آمینہ سلام اللہ علیہا کیسی عظمت پائی ہے کیسا مقام پایا وے کیسی عظمت پائی ہے قیامت والے دن ہر بندے نے اپنی ماں دے نام دے نال اٹھنا وے فلاں بن فلاں فلاں بنت فلاں جڑے نے بھی اٹھنا ہے باپ دے نام دے نال نہیں ماں دے نام نال اٹھنا وے بی بی پاک آمینہ او ہستی نے جنہ دے پاک نام نال سونے محمد پاک نو بلایا جانا ہے اچھا ہونا کی ہے قیامت دا دن ہونا ہے سما بدل جانا ہے ایک باری آواز آنی ہے معاشر والے ہو نظرہ نیویاں کرو ہاتھ بن لو کھڑے ہو جاؤ استقبال کرو ان کی لگ گیا ہے مدینے والا اپنی ماں دا استقبال پیا کر رہا ہے سبحان اللہ سبحان اللہ حضرات اے تے تھودیاں گلاں نے نا سرکار دی ولادت تے
کسرا دے محلاں دے کنکرے ٹوٹے بڑی دیر بڑے ہزاراں سالاں تو اگ بلدی سی پئی ہے اون دی لوگ پوجا کردے سن وہ اگ آپے ہی بجھ گئی بت آپے ہی ڈگ پے ہر پاسے کفر شرک دے تالے ٹوٹے تے ہر پاسے نور نور ہو گیا کہ سونا تشریف لے آیا اے سرکار دا میلاد بیان کر رہے ہیں نبی پاک دی امی جان دی زبانی بیان کر رہے ہیں میرے کریم تشریف لے کے آئے میرا سونا تشریف لے کے آیا تے آندیاں کی کیتا سر سجدے وچ رکھیا اللہ دی حمد و ثنا کیتی تے حمد و ثنا کر کے اپنی امت واسطے بخشش و مغفرت منگ امت نو بخشان واسطے سبحان اللہ کہہ دیو امت نو بخشان واسطے سرکار آئے تے آندے ہیں امت دا ذکر کیتا جو امتی اپنے آقا دا ذکر کنہ کو کرنا ہے سرکار نے سجدہ آندے ہاں کر کے حضور ایسے بھی تے ہاتھ اٹھا کے دعا فرما سکتا آندے ہاں سجدہ کر کے دسیا میں نو سجدے نل پیار ہے سجدے نل پیار ہے تے سجدے وچ اللہ دی حمد و ثنا کیتی تے اس بعد امت دی دعا کیتی امت دی بخشش منگی تے دسیا لوکو میں نو رب نل بھی پیار ہے تے میں نو اپنی امت نال بھی پیار ہے امت دا غمخار آیا ہے غمخار نبی نے اپنی امت واسطے آندیاں ہی دعا منگی سرکار آندیاں بھی یاد رکھنا اپنی امت نو جوانی اچ بھی معراج تے بھی جاندیاں بھی یاد رکھن تے امت دا بھی حق بندا ہے کہ اپنے نبی نو یاد رکھے اس واسطے اسی کہنے ہیں لوگوں نبی کریم علیہ السلام دے ذکر دیاں محفلاں تائیں سجانے ہیں تائیں گلی گلی نگر نگر نعرے لگانے ہیں کہ آقا تشریف لے آئے نے حق تے اسی پھر بھی نہیں ادا کر سکتے لیکن مقصد ہے جڑے سونے نے سانو نہیں بلایا اسی بھی سونے نو نہیں بلانا انداز اپنا اپنا طریقہ اپنا اپنا پیار اپنا اپنا محبت اپنی اپنی کی گل ہے کسے چنڈیاں لا لیاں کسے لائٹاں لا لیاں کسے دیوے بال لے کسے بتیاں اپنا اپنا انداز ہے اپنا اپنا طریقہ مقصد ہے کہ سونیاں اسی تہاڈی بارگاہ وچ اکھیاں بچھا کے بیٹھے ہیں تشریف لے آؤ جگہ پاک میرے بھی ابو ایوب دیواں گو مقدر صدا کتھوں لے آواں یا رسول اللہ سونے سی اپنے گھراں دے اندر چراغاں کر کے آقا انتظار اس گل کرنے ہیں کدی تے کرم فرما جاؤ مسلمانوں یہ کوئی بندہ مت سوچے کہ میرے آقا دفن ہو گئے نے انہوں تو نکل نہیں سکتے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے اختیار دیتا ہویا وے میرا سونا زمین دی سیر بھی کر سکدا وے آسمان دی سیر بھی کر سکدا وے میرے آقا جدوں چان مدینہ المنورہ دے وچوں جدوں چان اپنے غلاماں دی مدد کرن واسطے میرے آقا خواباں وچ بھی آ سکدے نے کہ سرکار چان تے جاگدیاں بھی کرم فرما سکدے نے میرے نبی کریم علیہ السلام نو اللہ پاک نے شانہ بخشیاں نے یہ مقام عطا فرمایا ہے اعلیٰ حضرت نے بھی تے نہیں لکھیا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ پڑھئے نا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے
چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ ایک گل حضرت بی بی پاک حلیمہ دی بھی کر لی، کیونکہ پہلے میں سوچیا سی کہ میں کچھ اور انداز نال گل شروع کراں، لیکن پھر میں کہا بھی آج تو انہوں معافی دے دینا، آج کیونکہ تسی حضور دا میلاد سنن آئے ہو تو میں میلاد ہی سناواں، تے چڑکاں جڑیاں نے وہ پھر کسے ویلے دے لانگے، ایویں گل ہے نا۔ آج سرکار دا میلاد ہے، باقی میرے تو پہلے بھائی نواز نے آہو تے ہون میں ذرا کام مٹھا مٹھا ہی رکھنا، لنگر بھی مٹھا ہی ہے نا، مٹھا کام کر لئیے، شوگر تو نہیں نا کسے نو۔ اللہ پاک ہر بیمار نو تندرستی عطا فرمائے، نالے میلاد دا مٹھا ایسا مٹھا ہے کہ جڑا بیماریاں ختم کرنا آیا، جڑے مٹھے دی میں گل کر رہے ہیں۔ لو جی صرف ایک ہی گل، اس تو بعد گل ختم۔ حضرت بی بی پاک حلیمہ، واقعہ تسی پہلے سنے کون حلیمہ؟ لین آئیاں بچہ پالن واسے لے جانا سی، بڑیاں دائیاں آئیاں، کہندے نے لوگی کہ یتیم سمجھ کے چھڑ آئیاں، نہیں دائیاں دی کی مجال میرے سرکار نو چھڑن، میرے نبی نے کسی نو پسند ہی نہیں کیتا، میرے آقا نو علم سی ایک غریب نہیں آ رہی ہے، ماڑیاں دا پرونا اے ساڈا نبی، ماڑیاں دا پرونا اے ساڈا نبی، کوٹھیاں تے چڑے ویکھ دے رہ گئے۔ مل کے ذرا پڑھو ذوق بن جائے۔ ماڑیاں دا پرونا ساڈا نبی، کوٹھیاں تے چڑھے پھر پڑھو ماڑیاں دا پرونا ساڈا نبی، کوٹھیاں تے چڑھے حلیمہ پاک ماڑیاں سن ماڑیاں سن، میری سرکار جان دے سن، کی لمیاں گلاں کرنیاں نے دوستو سنیاں ہوئیاں نے تسی، ایک گل ہو سکتا تسی پہلے نہ سنی ہوئے، نبی پاک دی رضائی والدہ حضرت حلیمہ پاک فرما دیا نے، جدوں میں آمینہ پاک دلال اپنی چولی دی اندر پایا، میں اپنے شوہر نو آکھیا چل خانے کعبے دا طواف کر لئیے، خانے کعبے دا طواف کر لئیے، بیت اللہ شریف دا طواف کر لئیے۔ اے تو پتہ پیا لگدا وے حلیمہ دے ایمان وچ شک نہ کری۔ حضرت حلیمہ فرما دیا نے میں اپنے شوہر نو نال لے کے اپنی گودی دی اندر آمینہ دلال لے کے جنوں طواف کرن واسطے ایک چکر لایا، دوسرا تیسرا چوتھا پنجواں، ایک چکر تے میرا دل کیتا میں حجر اسود نو بوسہ دیواں،
حجر اسود نو بوسا دین واسطے جناب حلیمہ پاک فرماندیاں نے میں منہ قریب کیتا بوسا دیتا چومیا حجر اسود نو چومیا اگلی گل سن کے تے مچل جانا ہے تو حلیمہ پاک فرماندیاں نے پھر میرا دل کیتا میں آمنہ دے لال نو جڑے بچے نو لے کے آئی ہوں انہوں ہی حجر اسود دا بوسا دیوا لواں آپ فرماندیاں نے یا میں سرکار دی لوکیشن سدھی کی تھی میرے آقا دی سمت سدھی کی تھی نبی پاک علیہ السلام دا مبارک چہرہ جدوں حجر اسود نو سامنا کیتا آپ فرما دیا نے میں حیرانا خانے کعبے دی دیوار وچوں حجر اسود نکلیا آکے میرے سونے دے منہ دے بوسے لگ پیا حجر اسود میری سرکار دے مبارک چہرے دے بوسے لین لگ پیا وے گویا کہ کہندے نی حلیمہ انہیں میں نو نہیں چمنا انہیں میرے بوسے نہیں لینے بلکہ میں دے بوسے پہ لینا میں دے بوسے پہ لینا حجر اسود جنتی پتھر نکل کی آگیا حلیمہ پاک فرما دیا نہیں میں بڑی حیران ہوئی انہوں تے پتھر بھی جان دینے انہوں تے پتھر بھی جان دینے غیر تو آواز آئی ہوئے گی حلیمہ لے کے چلتے صحیح انتے کہنی ہے پتھر بھی جان دینے جدو سونے نو کر لے کے جائیں گی تو اچھی اچھی نعرے مار کے لوکانوں دسیں گی انہوں میریاں بکریاں بھی جان دیا نے انہوں درخت بھی جان دینے انہوں دیواراں بھی چک چک کے سلام کر دیا نے انہوں کائنات دی ہر شہ جان دی ہر شہ جان دی سبحان اللہ اپنے مقدرہ تے اللہ دا شکر ادا کریے کہ رب سونے نے سانو سونے نبی دی امت وچ پیدا فرمایا تے کام بھی سرکار دے امتیاں والے شروع کر لیے نا کہ نہیں ایمان دی کریے حفاظت تے نیک اعمال شروع کر دئیے گھر سجان دے نال اپنے دل بھی سجا لئیے گھر سجان دے نال اپنی زندگیاں بھی سجا لئیے سبحان اللہ کہو پھر گل ختم کریے مکا دیاں گل آئے آئے تاڑی محبت نو سلام ہے تے کل جمعرات ہے پرسو 12 ربیع الاول ہے دا مبارک دن ہے کیا بات ہے سبحان اللہ دو عیداں کنیاں عیداں بھئی ایک جمعہ دی جمعہ دیکھو نا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعہ عید کیوں ہے فرمایا خلق فیہ آدم جمعہ والے دن آدم علیہ السلام دی ولادت ہوئی تے آدم علیہ السلام دی ولادت ہوئی ایک عید اونج بن گئی تے رسول اعظم دی ولادت دی تاریخ بھی آ رہی ہے ڈبل مبارکاں پر انہاں نو ہون گیاں جنہ جلوس بھی شامل کرنا ہے جلوس بھی شامل ہونا ہے تے جمعے بھی شامل ہونا ہے اے گل تھوڑی جو کوڑی کر دی تھی نا میں جمعہ تو پڑھنا ہی پڑھنا ہے کہ نہیں پڑھنا جمعہ ملیا میلاد دے صدقے نمازہ ملی ہاں میلاد دے صدقے اللہ پاک میں جنیاں بھی رونقاں لائیاں نے اور رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار کی نہ کیتا یار نے ایک یار لفظاں دا ذرا مزہ لو کی نا کی
کیتا یار نے ایک یار اللہ نے عرشاں فرشاں تے لایا نے رونقاں اللہ نے عرشاں فرشاں تے لایا نے رونقاں کھیڑاں رچائیاں سونے دے بس پیار واسطے پڑھئے کی نہ کیتا یار نے ایک یار رب محفلاں سجائیاں نے سرکار اوکی گل تو نہیں کر دیتی میں محفلاں سجائیاں اللہ پاک نے ہر شے اپنے محبوب واسطے سجائی نمازاں جمعے عیداں بقرعیداں شبراتاں ہر شے حضور دا صدقہ ملی کھانا پینا سب کچھ تو پھر کیوں نہ منائیے میلاد تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد تیرا میلاد میں کیوں نہ مناواں حلیمہ لے کے آئی بی بی پاک لے کے آئیاں تو پھر کی ہویا حلیمہ کر کدی ویکھے کدی سرکار نو ویکھے حلیمہ پاک کر کدی ویکھے کدی سرکار نو ویکھے میں کیڑی سیج اوے عرشاں دیا لاڑیا اوے عرشاں دیا لاڑیا میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ پڑھئے میں کیڑی سیج تیرے لئی سجاواں اور پھر جڑی سیج حلیمہ پاک نے سجائی ایک بری سجائی کیسی سجائی علماء لکھ دینے نبی کریم علیہ السلام نے کدی بھی بستر تے پیشاب نہیں سی فرمایا میرے نبی پاک علیہ السلام دے معجزات بچپن ہی چوئی ظاہر ہو گئے حلیمہ پاک نے جڑی سیج سجائی پھر میرے آقا نے جڑی سیج حلیمہ دی سجائی آئے ہائے زمانے نے ویکھیا پیار میرے سونے نے اتنی ویکھیا کہ حلیمہ پاک نے میرے نال منوی خدمت کنی کو کیتی ہے میرے آقا نے تے ویکھیا وے انہیں پیار بڑا کیتا وے پھر میرے آقا نے جدوں سیدہ پاک حلیمہ ایک مرتبہ آئیاں سرکار نو ملن واسطے میرے آقا بڑی محبت نال استقبال کیتا جدوں او وقت سی کہ حلیمہ سیج وچھاندی سی اج وقت آیا ہے میرے آقا نے اپنی کندیاں تو چادر اتار کے صحابہ دی موجودگی دے وچ وچھائی اتے اپنی اماں جان نو بیٹھن دا حکم دیتا وے جدوں واپس چھوڑن واسطے سرکار نے گڈڑی اپنے سر تے رکھی ہے غلام عرض کر دنے آقا سانو خدمت دا موقع دیو میرے نبی پاک نے فرمایا نہیں میں تے کدی غیراں دیاں تانوں نہیں چکن دتیاں اے تے میری اپنی ماں او سیج سجائی پھر میری سرکار نے او عزت عطا فرمائی
ایسی عزت کہ آج بھی لوگ حلیمہ پاک نو سلامیاں دے رہے ہیں، مبارکاں دے رہے ہیں۔ لطف ہے بس کرن لگا سا تے میاں صاحب نے تے اور دو بندیاں نے کہا جاری رکھو لو آخری شعر ہوں، ٹھیک ہے، اس تو بعد ان کسی کہہ بھی دیتا نا تے بس کر دے، ٹھیک ہے۔ بڑی تو نے توقیر پائی حلیمہ، حلیمہ بڑی تو نے توقیر پائی حلیمہ، بڑی تو نے توقیر پائی حلیمہ، کیونکہ بنی تو محمد کی دائی حلیمہ۔ پنجابی شکراج تحسین پیش کر لئیے، تو لٹ لئی خدا دی خدائی حلیمہ۔ اے جملہ ذرا تسی مل کے پڑھو، تو لٹ لئی خدا دی خدائی حلیمہ۔ اس لفظ سے کسی نے اعتراض نہ ہوئے، لٹن دا معنی، اے ذرا لٹن دا معنی سن لیا جائے۔ لٹنا کنوں کہندے نے؟ ایک تے ہوندہ نا یار اوہو یار میں آ رہا ساں تے میں نو رستے چوں نہ لوٹ لیا، ٹھیک ہے، ایک اے لٹنا ہوندہ ہے، پنجابی ہے نا، معنی دسنا یار آ رہے ساں تے اوتھے لٹیرے کھڑے سن انہاں لوٹ لیا، اللہ پاک لٹیرے ہاں تو محفوظ فرمائے۔ ایک لوٹیچ نہ ہوندہ ہے اے تے ایک ہوندہ ہے او یار کڈا سونا ہے، ایک نظر ویکھیا تو انہیں تے دلی لوٹ لیا۔ ہائے ہائے اے کیڑا لوٹنا ہے بھائی، یار او ایڈا سونا ہے او تے لوٹ ہی لیا انہیں۔ ایک سی او یار انہیں لوٹ لیا تے ایک سی یار انہیں تے لوٹ ہی لیا ہے۔ لٹنے سے بڑا فرق ہے۔ انہیں ایتھے کوئی ہے نا کہ بھی حلیمہ نے خدا دی خدائی لوٹ لی مطلب کو معاذ اللہ بی بی پاک لٹیریاں سن، نا ایسا نہیں۔ تو لٹ لئی خدا دی خدائی حلیمہ، حضرت بی بی پاک حلیمہ نبی پاک علیہ السلام نوں لوریاں دیندیاں نے محبت دے نال، عقیدت دے نال۔ جدوں بھوک لگدی ہے کدی کھانا نہیں کھادا بس مصطفیٰ دے ہونٹاں دا بوسا، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ او لبے یوحا والے مبارک ہونٹاں دا بوسا پاک حلیمہ فرما دیا نے، جدوں میں بوسا لینیاں میریاں بھکھاں بھی ختم ہو جاندیاں نے تے تریواں بھی مک جاندیاں نے۔ او بھکھاں تے پیاسا کیوں نہ مکن؟ یہ حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھن قرآن پاک دے اندر موجود ہے۔ عورتاں مصر دیاں حسن یوسف صرف ویکھن تے ایک کڑی ویکھن تے ہاتھ کٹ بین، فروٹ کٹن دی بجائے ہاتھ کٹ بین، اینی خبر نہ روے تے 3 مہینے بھوک بھی نہ لگے، 3 مہینے بھوک بھی نہ لگے۔ یوسف علیہ السلام دا حسن ویکھی آئے، اے تے صرف یوسف ہی نہیں، اے تے یوسف دا بھی امام بن کے آیا ہے۔ اور پھر صرف حسن ویکھی آئی نہیں بلکہ بوسے لے جا رہے۔ آئے ہائے پنجابی پڑھ دیں حلیمہ میں تیرے مقدرات صدقے، پڑھئے ذرا ذوق دے نال، حلیمہ میں تیرے مقدرات صدقے، تو سونے دا جھولا
میں تیرے مقدرات صدقے اور تو سونے دا چہرہ نورانی نورانی تو آقا دا مکھڑا نورانی نورانی تک دی تیرے چمے بیویوں سے نوا کے سجا کے جی میں ماما کر دیا نہیں آئے صحیح گل شاعرہ نے بھی کئیاں نے بڑی محبت بکھیری ایک تصور ہی ہے نا خیال ہی ہے ہن یہ لکھیا تو نہیں ہویا کدے محبت انج بھی کردی ہویں گی انج بھی کردی ہویں گی انج بھی کردی ہویں گی نوا کے سجا کے تے سرما بھی پا تو ٹھوڑی ہلا کے حسین بیوی ہو سے تو انگلی تو پھڑ کے تویڑے دے اندر خدا دے سجن نو ٹریں دیوی ہو سے محبت دے وچ آکے بوسے دی خاطر لبان تو ملے دیوی ہو سے غلیمہ میں تیرے مقدرات صدقے اللہ عمل دی توفیق عطا فرمائے اسی طرح حضور دا ذکر خیر کرن دی سنن دی ہمیشہ توفیق عطا فرمائی رکھے انشاءاللہ العزیز محفل پاک اساں حضور دے میلاد دی سجائی ہے نا تے جلوس وچ بھی شامل ہونا ہے اور جتھے کتے بھی سنو کہ محفل ہو رہی ہے اتھے جایا کرو آقا دا ذکر سن کے اپنے دلہ نو جلا بخشیا کرو اللہ پاک سانو اپنے اس محبوب دی قدر کرن دی توفیق عطا فرمائے ایڈی وڈی نعمت جو اللہ پاک نے دیتی ہے نا کہ ان دا شکر بھی ادا کریے ان دے صدقے واری جائیے جدے سر تے تاج لولا کیے ایوی میری محبت کہن دیئے جدے سر تے تاج لولا کیے جدے سر تے تاج لولا کیے اے اورا نے آکے آمنہ دے ویڑے دے اندر آکھیا ہوئے گا او شاہ سوار فلا کیے جدے سر تے تاج لولا کیے او دے صدقے واری جائیے اورا نو کٹھیاں کر کے اورا دی سردار نے آکھیا انہیں آؤ ساریو اورانی نبی دار المل سے راگائیے آج رات ملاد دیے پیارے آقا دی زیارت پائیے آج رات ملاد دیے کملی والے دے درشن پائیے سبحان اللہ کہہ دے چلو کھڑے ہو جاؤ درود و سلام پڑھنے واسطے